الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند بادنا سپڑیے صلاة و سلام علیکہ یا وعلا آلکہ و اصحابکہ یا سید یا نبی اللہ گونج بعد سپڑیے صلاة و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و اصحابکہ یا رحمت للعالمین اللہ رب العزت حمد و صلاة و بات درود و سلام برگئے سے کی طرف یا محبوب کبریا شافع رود جزا نبی اکرم شفیع معظم تاجدار مدحار سرور کائنات باعث تفریق کائنات صدر بزم کائنات مستر کائنات وجہ کائنات احمد مجتبہ جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام اللہ نظرانہ پیش کرنے کے بعد انتہائی واجب الاحترام معزز و محترم علماء کرام نعت خوان شریف لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی آج دے معجزہ پروگرام بسلسلہ محفل ذکر شہدائے کرب و بلا آپ دیس علاقہ آپ دیس مین بازار تھتی جیڈی ینگ پور ضلع اکاڑا دے اندر نکات پذیر ہے جس کا انتظام اور سلام برادر محترم محتشم محمد اکبر علی جٹ صاحب محمد اشفاق جٹ صاحب چودری نبید رحمان جٹ صاحب اور دیگر جٹ برادران جنہوں نے محفل پاک دا انتظام فرمایا رب تعالیٰ قبول فرما کے سارے سب دے واسطے ذریعہ نجات بڑھائے جتنے بھی تشریف لے کے آئے رب تعالیٰ سب دا آنا جانا قبول فرمائے ہر قدم دے بدلے نے کیا دے خیر عطا فرمائے جنگ پور والیو میں 5 سال بعد آیا تو میں لاسٹ باری آیا سا ادو بھی بارش ہوئی سی آج بھی آگے نے بارش ہوئی اے ینگ پور والیو میں نو تو ہاڑے نال پیار ہے میرے نال پیار ہے تے بارش اور آج دی محفل پاک میرے برادر محترم محمد اشفاق صاحب آپ دی والدہ ماجدہ دی سالے ثواب دی محفل پاک کے گئی رب تعالیٰ آج دی محفل پاک بالخصوص برادر محترم بھائی محمد اشفاق صاحب آپ دی والدہ محترمہ دی سالے ثواب دی وطن دے در تساؤں میں حاضر ہوں میں کوشش کروں کہ بارش آؤں پہلا میں ان عرضی کر رہے ہیں کہ اے بارش کے ہمارے
اج نبی دے پتراں دا ذکر کرنا ہے بس اسی تھوڑے جے وقت دے اندر بہتیاں ساریاں باتاں عرض کرنیاں نے بھئی قرآن مجید فرقان حمیدی آیت مقدسہ تلاوت کرنا شرف حاصل کیتا اللہ کریم نے ارشاد فرمایا کہ وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ اللہ نے فرمایا کہ جڑے میرے نام تے قتل کیتے جان جڑے میرے نام تو مر جان انہاں نو مردہ نہیں کہنا عرض کیتی یا اللہ انہاں نو کی آکھنا ہے اللہ نے فرمایا کہ بل احیاء وہ زندہ نے ینگ پور والیو میں نے سبحان اللہ تو علی چاہی دیئے بھئی میں نے پتہ لگے میں ینگ پور بیٹھا ہوئی ایک باری سارے ہاتھ بلند کر کے بولو سبحان اللہ اللہ نے فرمایا کہ جنہیں میری نام تے قتل کیتے جان مردہ نہیں کہنا بلکہ او زندہ نے ولیکن لا تشعرون تو سانو انہاں دے زندگی دے متعلق پتہ اور شعور ہی نہیں پھر میدان کربلا وچ میرے حسین نے دسیا کہ شہید کیویں زندہ نے پر جلدی جلدی قرآن پڑھیے جو بولو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون اللہ نے فرمایا جڑے میرے نام تے قتل کیتے جان جڑے میرے نام تے مر جان انہاں نو مردہ نہیں کہنا عرض کیتی یا اللہ کی آکھنا ہے اللہ نے فرمایا بل احیاء اللہ نے فرمایا او زندہ نے عرض کیتی یا اللہ سمجھ نہیں آ رہی شہید کی میں زندہ نے نوجوان ینگ پر ضلع اکاڑا دے رہنے والے ہو آؤ میں اس آیت پاک دا ترجمہ آقا حسین دی بارگاہ چکرا کے دے ماؤ کہ شہید کی میں زندہ نے میرے حسین دا قافلہ مدینے تو مکے والے جا رہے ہو حسین اللہ دا قرآن پڑھدا جا رہے ہو میرے حسین دا قافلہ مکے تو کربلا ٹرے ہو حسین اللہ دا قرآن پڑھدا جا رہے ہو 7 محرم نو پانی بندی ہویا میرا حسین اللہ دا قرآن پڑھی جا رہے ہو 10 محرم نو قربانیاں دا سلسلہ شروع ہویا ہو میرا حسین اللہ دا قرآن پڑھی جا رہے ہو اندھی دے سامنے جناب حر قربانیوں گے حسین اللہ دا قرآن پڑھی جا رہے ہو اندھی آنکھ دے سامنے نکی جی سکینہ پیاسی پیاروں دیئے حسین اللہ دا قرآن پڑھی جا رہے ہو اندھی آنکھ دے سامنے سارے پتر قربانیاں گئے حسین اللہ دا قرآن پڑھی جا رہے ہو اندھی آنکھ دے سامنے نکے جے اسکر دے حلق چو تیر لنگ گیا ہو حسین اللہ دا قرآن پڑھی جا رہے ہو پتہ نہیں میرے حسین اللہ دے ذکر تے کنا کو سکون پیا مل جائے میرے حسین دا سارے بکھرا دھاڑے بکھرا سارے زمین تے سرنے دے بھی نوکتے جا رہے ہو جس نے بیکھیا میرے حسین دے لب پہ ہل دینے کان لا کے سنیا حسین اللہ دا قرآن پڑھی جا جس بی بی دا نام سیدہ زینب سلام اللہ علیہ ہے او بی بی ہے جڑی بولے تے بولی فاطمہ اتنے کچھ بولی جو سبحان اللہ جڑی بولے تے بولی فاطمہ دی جڑی ٹورے تے ٹور فاطمہ دی تے جڑی بچہ نو ڈوریاں دے تے ڈوری فاطمہ دی میری ملت نوجوانوں میدان کربلا تو سب بے شمار واقعات سماعت میں تو ہنو اج ڈائریکٹ کربلا دی وادی چ لے کے جا رہا اگر وقت اور موسم ساتھ دینا تے پھر میں تو ہنو لمبی چوڑی بات سنا رہا اے او سیدہ کے ناز کی پیاری بیٹی ہے جدوں مدینے ٹری تو حسین سی تے زینب بندے جگانے ہوندے نے بھائی
کہ جدو زینب مدینیوں اپنے ویر حسین دے نال ٹری سی، حسین حسین سی تے زینب زینب سی۔ قافلہ مدینے تو مکے پہنچیا تے حسین حسین سی تے زینب زینب سی۔ قافلہ کربلا دے ٹبیا میں جو پہنچیا تے حسین حسین سی تے زینب زینب سی۔ کربلا دے میدان میں جو پانی بند ہویا تے حسین حسین سی تے زینب زینب سی۔ 10 محرم دی تاریخ آئی تے قربانیاں دا سلسلہ شروع ہویا تے حسین حسین سی تے زینب زینب سی۔ باروں باری میدان کربلا میں جو سارے قربان ہو رہے، کدے جناب حر قربان ہو رہے، کدے وہب بن عبداللہ قلبی قربان ہو رہے، کدے حبیب ابن مظاہر قربان ہو رہے، سارے باروں باری میدان کربلا میں شہید ہو رہے۔ آخرکار میرے امام علی مقام امام حسین نے اپنے سر تے نانے دی دستار سجائی، جبہ حضرت امیر حمزہ دا پہنیا، پٹکا امام حسن مجتبہ دا پہنیا، تے ہاتھ وچ تلوار بابا علی والی پکڑی، تے جڑے ملے علی دا جوان تے شیر پتر امام علی مقام امام حسین میدان کربلا وچ تیار ہو کے باہر نکلن لگے نا، تے ویکھیا کہ سیدہ زینب خیمے دی نکر چ ہاتھ جوڑ کے کھڑیاں نے۔ میرے امام نے پوچھا نہیں زینب کدھر آیا جے؟ سیدہ زینب نے عرض کیتی ویرا کدے کچھ منگیا تے نہیں؟ سیدہ زینب عرض کردیاں نے ویرا کدے کچھ منگیا تے نہیں؟ او جنگ پور والیو او بھینا بیڑے آ جان تے ویر خالی نہیں چھوڑ دے، او اج تیری میری بہن بیڑے آوے تو میں خالی نہیں چھوڑ دے، تے جڑی بہنی حسین دی ہے عرض کر دیا نے ویرا کدے کچھ منگیا تے نہیں؟ میرے امام نے فرمایا نہیں زینب کدے مانگ کے بیخ کی ہویا جے تیرا ویر کربلا دے ٹبیاں بچے بیٹھے، تو مانگ کے بیخ تیرا ویر تیرے پترہ تو اپنی جان قربان کر دے بے، تیرا ویر تیرے تو اپنی جان ہی وار دے بے۔ میری ملت نوجوانوں سیدہ زینب نے ہاتھ جوڑے عرض کر دیا نے ویرا میں منگن نہیں آئی، میں تے ایک نانے دی حدیث سنانا آئی ہوں۔ میرے امام نے بول کے فرمایا نہیں زینب بول نانے دا کیڑا فرمان لے کے آئی ہیں؟ سیدہ زینب نے عرض کی ویرا میں نانے دا فرمان لے کے آئی ہوں کہ الصدقۃ رد البلا، ویرا نانے دا فرمان ہے کہ صدقہ دئیے تے رب بلاما ٹال دیندا ہے۔ ویرا میدان کربلا وچ تیرے تے بلا بھی بڑی آئی ہے، امتحان بھی بڑا ہی آیا ہے، تے میرا دل کرتا کوئی صدقہ بھی بڑا ہی نہ کر دے ماں، کوئی صدقہ بھی بڑا ہی نہ کر دے ماں۔ میرے امام علی مقام امام حسین نے فرمایا نہیں زینب وہ مدینہ سی ایک کربلا ہے، تے کربلا دے ٹبیاں میں جو کھڑی ہو کے اپنے ویر تو کیڑا صدقہ کرن لگی ہیں، اپنے ویر تو کی صدقہ کرن لگی ہیں۔ کربلا دا ربی لکھدا ہے سیدہ زینب نے اپنی کانڈ پچھو 2 چھوٹے چھوٹے بچے باہر کڈے، ایک دا نام آن ہے دوسرے دا نام محمد۔ سیدہ زینب سامنے کر کے عرض کر دیا ویرا یہ میری ساری عمر دی کمائی ہے، میرا دل کردہ دو میں پتر ویر تو صدقے ہی کر دے ماں۔ میرے امام نے بھانجا نو سینے نال لایا، میرے امام نے فرمایا نہیں زینب بیٹھ نی پترانو خیمے چلے جا، ویرا نے کدے اپنیاں بھینا دے بیڑے نہیں اجانے، اپنے پترانو خیمے چلے جاؤ، بڑے ہو کے نانے دے دین دیا خدمتہ کرنگے۔ سیدہ زینب نے ہاتھ جوڑ لے عرض کر دیا نے ویرا میرا دل کردہ ہے ہمیں دو میں پتر ویر تو صدقے ہی کر دے ماں۔ میرے امام نے فرمایا نہیں زینب بین نی ویرا کدے بینا دے بیڑے نہیں جانے، عرض کر دیا نے ویرا کل قیامت والے روز عباس نے اپنے کٹے بازو بخا لینے، علی اکبر نے اپنے سینے دے پھٹ بخا لینے، قاسم نے اپنی ٹوٹیاں پسڑیاں بخا لینیاں، انہوں محمد کی بخانگے۔ میں امی فاطمہ نو کیڑا جواب دے مانگی؟ ویرا اجازت دیانے میرا دل کردہ ہے کل قیامت والے روز میں بھی نانے دی بارگاہ چیاں کھانگی نانا آوے خلے
دو پتر تیرے آئینی دو میرے بھی آئینی نانا ویخلا دو پتر حسین دے دو میرے بھی آئینی ویرا میرا دل کر جائے ہمیں اپنے دو میں پتر ویر تو صدقے ہی کر دے ماؤ میرے امام نے فرمایا نہیں زینب نی پترانو خیمے چلے جاؤ اولادہ والے جملے سنو گے کلیجے پھٹ جاؤنگے سیدہ زینب عرض کر دیا نے ویرا اجازت دے میرے پترانے صبح دے سارے سجدے بچ رکھے نے میرے امام نے فرمایا نہیں زینب میں کمیں جان دے ماں سیدہ زینب نے ہاتھ جوڑ لے عرض کر دیا نے ویرا میرے پترانو اجازت دے آنے میرا بھی دل کرتا ہے میں بھی شہیدان دی ماں بن جاؤں آقا حسین خاموش کھڑے رہے سیدہ زینب نے اس خاموشی نو ہاں سمجھ لیا پترانو خیمے بچ لے کے گئیاں پتران دے گلے بچ نکے نکے جبے پہنائے پتران دے ہاتھ بچ نکیاں نکیاں تلواراں پکڑائیاں حضرت بی بی شہربانوں نے پوچھیا باجی زینب کی پیاں کر دیاں نے سیدہ زینب کہہ لگیاں باجی شہربانوں میں اپنے پترانو حوراں دا دولہ پیا بنانی ہوں میں اپنے پترانو حوراں دا دولہ پیا بنانی ہوں ینگ پر والے ہوں کوئی آج دے بچے سکول جانے ماما اپنے پترانو سکول واسے تیار کر دیاں نے ماما کہنیاں نے بے پتروں بے خیری جامو خیری آمو بے چھوٹے وڈے دے نال رہنائی بے بڑے چھوٹے دا خیال رکھنائی بے کٹھے جایا جے کٹھے آیا نے تو ماں نے پترانو موت واسطے تیار کیتا تے ماں نے اے نہیں آکھا پتروں میں اے نہیں کہنی خیری جامو خیری آمو بے پتروں اپنی امی دیاں لاجاں رکھ کے آیا جے دونا شہزادیاں نے ماں دے گلے بچ باواں پا لیاں تے رو کے کہنے لگے اماں 10 لاجاں کی میں رکھی دیاں نے 10 لاجاں کی میں رکھی دیاں نے سیدہ زینب کہنے لگی میں پتروں بے جدو میدان کربلا وچ جاواں بے پتروں جدو تیر وجن ہائے نہ کریاں نے پترو ہائے نہ کریاں جے اپنی ماں دیاں لاجاں رکھ کے آیا جے میرے پتروں تو ہڈے مامو عباس دے بازو کٹے گئے انہیں ہائے نہیں جے کی تھی علی اکبر دی لاش تے کھوڑے دوڑ گئے انہیں ہائے نہیں جے کی تھی قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں انہیں ہائے نہیں جے کی تھی نکے جے اسکر دے حلق چو تیر لنگ گیا انہیں ہائے نہیں جے کی تھی پترو جدو تیر وجن ہائے نہ کرے آجے اپنی ماں دیاں لاجاں رکھ کے آیا جے پترو جدو میدان کربلا بچ جامو جدو کوفی پچھن کانو اے نایا کھجے زینب دے لالا اے نایا کھجے عبداللہ بن جعفر دے پترو اے نایا کھجے حسین دے بھانجے آؤ اے نایا کھجے علی دے دوترے آؤ پترو جدو کوفی پچھن کانو طلبانہ چک کے آکھجے کوفے بانے آؤ اسیدوں میں حسین دے غلام اسیدوں میں حسین دے غلام دونوں شہزادے جڑے بلے ٹرن لگے ماں کہنے لگی بے پتروں بے امی دیاں لاجاں رکھ کے آیا جے شہزادہ نے ہاتھ جوڑ لے بے عرض کر دنے اماں اسی انج دی لاج رکھ کے آمانگے قیامت تک پتر ساڑے تے ناز کرنگے ماما تیرے تے ناز کرن گیا دونوں شہزادے جڑے بلے باہر نکلے ادھر ماں دی ممتا تڑپ گئی سیدہ زینب نے انج کر کے بازو پھیلان تے کہنے لگیاں بے پتروں بے آجو آخری باری ماں تے سینے لگ جاؤ بے جاندی باری ماں کہنو بے قیامت تک کسے ماں دے سینے نہیں جے لگنا مینو کسے ماں نہیں جے کہنا امام مرتے امام پہ مکدے تے ویر مرنے بیڑا ویلا اے باپ مرتے محمد بخشا اے اجڑ جاندہ جے میلا
दोना शहजादियां ने मां नूं जप्फे मारे मां ने दोवां पुत्रां दे मत्थे चुमे मां ने पुत्रां नूं करबला दा दूल्हा बना के टोरिया ते मां कहन लगी वे पुत्रों वे अम्मी दियां लाजा रख के आया ने ते पुत्रो तुसीं मां नूं बड़े प्यारे ने पर नाने दा दीन तुहाडे तो भी प्यारा जे दोनों शहजादे मैदान करबला विच गए एक कूफी कहने लगा ये दोनों शहजादे कौन ने एक यजीदी बोल के कहने लगा ये ज़ैनब दे लाल ने अब्दुल्ला बिन जाफर दे पुत्र हुसैन दे भांजे अली दे दोतरे ने दोनों शहजादियां नूं टुरदियां वेखिया इब्ने साद कहने लगा हुसैन दे भांजे बच के ना जाओ इन्हां ते तीरां दी बारिश कर दिओ इधर जेड़े वेले जंजीरां दी बारिश ही हो गई इधर शहजादे यजीदियां नूं बस जहन्नम करी जा रहे जिधर जिधर शहजादियां दी तलवार चलदी है कूफियां दियां गर्दनां इंज उड़दियां ने जिवें दरख्तां विच खज़ार दे पत्ते उड़दे ने इब्ने साद कहने लगा इन्हां दी लड़ाई वेख के अज पता लग्या है कि शेरां दे पुत्तर भी शेर ही होंदे इन्हां दी लड़ाई वेख के अज पता लग्या कि शेरां दे पुत्तर भी शेर ही भाई आज मैं तुहानू दस के जाना कि सैयदा ज़ैनब दा मैदान करबला विच किरदार की सी आज मैं सैयदा ज़ैनब दा किरदार सुनाना है आखिर मैं मैदान करबला और शुरू तो बयान करदा ना कि मदीने किवें निकले ते फिर लंबी बात हो जाती सी मैं बस जल्दी जल्दी तुहानू करबला दी वादियां च लेके आया इधर सैयदा ज़ैनब दे दोनों शहजादे वार करी जा रहे इधर एक जालिम ने बरछी चलाई ते एक शहजादे दा बाजू लटक गया जमीन च ना गया इस तरह करके शहजादे ने अपने पांव दे थल्ले बाजू रखा ते खिंच के ना ते अपनी मां वाल देखा ते अम्मी वाल देख के कह लगे अम्मा आ वेख लाज रखी है कि नहीं रखी आ वेख लाज रखी है कि नहीं रखी मां पुत्र ने इशारा करके कह लगी वे मेरा पुत्रा लड़ी जा तू मां नूं बड़ा ही प्यारा है मेरे पुत्रा लड़ी जा तू मां नूं बड़ा ही प्यारा है पर नाने दा दीन तेरे तो भी प्यारा है नाने दा दीन तेरे तो भी प्यारा है इधर दोनों शहजादे सैयदा ज़ैनब दे मैदान करबला विच शहीद हो गए ते आका हुसैन दोनों भांजियां दी लाशां जेड़े वेले खैमे च लेके आए ते सैयदा ज़ैनब इंज करके पुत्रा नूं जप्फे मार के रो रही आका हुसैन बोल के दिलासा दे के कह लगे ज़ैनब तेनू आख्या सी ना कि पुत्रा नूं ना भेजी तेरे को पुत्रा दी जुदाई नहीं सही जानी सैयदा ज़ैनब अर्ज करियां ने वीरा अब मेरे गम दे अथरू नहीं मेरे खुशी दे अथरू ने मैं ते अथरुआं दे विच रब दा शुक्र अदा पे करनी आ कि या अल्लाह तेरा शुक्र है कि मम्मी शहीदा दी मां बन गई हां मम्मी शहीदा दी मां बन गई हां मेरी मिल्लत ना जवानो आखिरकार सैयदा ज़ैनब दे दोनों लाल मैदान करबला विच कुर्बान हो गए दोनों करबला विच शहीद होए ओ यार आका हुसैन ने अपने पुत्र ते अपने वीर नाने दे दीन तो बारे ने ते सैयदा ज़ैनब ने अपने दोवें पुत्र अपने वीर तो बारे ने सैयदा ज़ैनब ने अपने दोवें पुत्र अपने वीर तो बारे ने इधर दोनों शहजादे मैदान करबला विच शहीद हो गए ते आखिरकार जदों वारी मेरे इमाम दी आई ना मेरे इमाम अली मुकाम इमाम हुसैन हुण तवज्जो करिया जे मेरे इमाम अली मुकाम इमाम हुसैन जेड़े वेले खैमे विच सारे नु अलविदाई सलाम पेश कर रहे सारे ने खैमे विच जा रहे थे मेरे इमाम दी ओ प्यारी बेटी जिंदा नाम सैयदा सकीना तेरी मेरी बेटी तेनू मैनू बड़ी प्यारी है पर ओनी प्यारी नहीं जिन्नी बेटी हुसैन दी हुसैन नु प्यारी है इधर मेरे इमाम अली मुकाम इमाम हुसैन जेड़े वेले सैयदा सकीना दे खैमे विच गया ना ते सकीना नु पता लग गया ना कि अबू भी टुर चले ने ते सकीना भी होश हो गई मेरे इमाम सकीना दा मत्था चुमिया थोड़ी देर तक प्यार किया ते बोल के ना फरमा लगे नहीं सकीना ये बेटी अखा खोल तेरे अबू को बुलांदे ने सकीना ने अखा ना खोलियां मेरे इमाम सकीना नु चुक के सैयदा ज़ैनब दी गोदी च रखया ते मेरे इमाम टुरदे इमाम ज़ैनुल आबिदीन दे खैमे विच गए इमाम ज़ैनुल आबिदीन आप दा सारा अपनी गोदी च रखया ओ बीमारे करबलाए
بخار دی شدت ہے تے بے ہوش ہے اتنا شدید بخار ہے حسین دے پتر زین العابدین نو تے میرے امام نے اس طرح کر کے جا کے پتر دا سارا گودی وچ رکھ کے نا تے پتر دے متھے دا بوسا لیا تے زین العابدین اکھاں کھول کے کہنے لگا کون ہے پردیساں وچ پردیسیاں نال پیار کرنے والا کون ہے پردیساں وچ پردیسیاں نال پیار کرنے والا امام زین العابدین نے آنکھ کھولی تھی اپنے ابو دی نظر پہ گئی جلدی نال اٹھ کے بیٹھ کے تے عرض کی تھی بابا جی کدھر آئے ہو میرے امام زین العابدین سینہ نہ لا کے کہہ لگے پترا تنو آخری سلام پیش کرنا آیا میں ٹر چلے آیا زین العابدین اٹھ کے ٹرو لگے تے بیماری نہ ٹریا نہ گیا زین العابدین اٹھے جا کے ڈگ پہ تے میرے امام نے پتر نو پکڑ کے اپنے آسرے دلال کھڑا کر کے جگہ تے بٹھا کے تے فرمانے گے پترا تو میدان چ نہیں جانا عرض کی تھی ابو جی سارے ٹر گئے چاچو عباس نے کٹے بازو بخا لینے بیر علی اکبر نے سینے دے پھٹ بخا لینے تے قاسم نے ٹوٹیاں پسلیاں بخا لینیاں نکے جے اسکر نے حلق دا تیر لگیا بخا لینا تے میں کی بخا مانگا میرے امام نے فرمایا پتر تو نہیں جانا ہون ساڑے امتحان ختم ہو چل لینے تے تیرے امتحان شروع ہونے والے نے میرے اشہدادیہ پترہ تیرے تو میرے نانے دی نسل ٹوڑے گی تیرے تو نسل جاری ہوئے گی ادھر امام علی مقام امام حسین نے فرمایا پتر جدو کل قیامت والے روز سارے اپنے سینے دے پھٹ بخاندے ہونگے سارے تیران دے نشان بخاندے ہونگے تو پیران دے زنجیران دے نشان بخاندے بھی تو پیران دے زنجیران دے نشان بخاندے بھی ادھر میرے امام علی مقام امام حسین پتر نے فرما لگے زین العابدین آجا میرے سینے لگ جا تے آجا وہ جڑا فید میں نانے دے سینے میں چلی ہے میں جاندہ جاندہ تیرے سینے چ رکھ جاواں میں جاندہ جاندہ او فیض تیرے سینے چ رکھ جاواں قیامت تک دے ولیاں نے تیرے کل فیض لینا ہے تیرے کل سارے ولیاں نے فیض لینا ہے آخرکار میرے امام علی مقام امام حسین جڑے بے ٹرن لگے کربلا دارا بھی لکھ دے جڑے بلے آقا حسین ٹرن لگے ادھر آباد آقا حسین حال نہ جایا گے تہاڈی سکینہ اٹھ پئی ہے تہاڈی سکینہ اٹھ پئی ہے میرے امام خیمے بچ گئے جا کے سکینہ دا متھا چمے آؤ سکینہ نو سینے نال لایا پیار کر کے ٹرن لگے سکینہ کہنے لگی بابا حال نہ جایا گے بابا تیری سکینہ مر جائے گی میری ملت یا نوجوانوں ادھر آقا حسین نے اپنے سینے نالو کھچ کے سیدہ سکینہ نو اتاریا سیدہ زینب دی گودی چ رکھایا میرے امام سکینہ نو الوداع کر کے جڑے بلے ٹرے میرے امام سواری تے بیٹھ گئے ادھر سواری نو ایڈی تے منیز لگا دینے سواری ٹردی نہیں میرے امام نے فرمایا نہیں سواری ہے میں نو پتا ہے صبح دیاں لاشاں چک چک کے تھک گئی ہیں تر میں وعدہ کرنا میرے تو بعد تینو کل لاش نہیں چکنی پوے گی میں وعدہ کرنا سواری نے آسمان والے ویکھیا تیروں کے کہنے لگی نیلی چھت والے آؤ جے چھوری نو بولن دی توفیق دیتیاں چھوری نو زبان بھی دیتیاں میں نو بولن دی توفیق دے دے میں نبی دے پتر نال دو گلنا کرنیاں نے سواری نو اللہ نے توفیق دیتی سواری عرض کر دیا کا حسین میں کی میں ٹر جاواں اور پچھے خیمے دی نکر چوکھیاں نے ایک نکی جی بچی نے ہاتھ جوڑے نے تے رو کے پہ آخری میں کھوڑے آؤ بے حال نہ جاویں دے میرا چاچو گیا واپس نہیں آیا میرا ویر اکبر گیا واپس نہیں آیا ویر قاسم گیا واپس نہیں آیا نکا جی اصغر گیا واپس نہیں آیا دے کھوڑیا نہ جاویں میں حال رج کے بابا ویکھئی نہیں میرے آقا حسین سواری تو نیچے آگئے میرے امام نے آکے سکینہ نو جفا مارے آؤ کہ کہنے لگے نہیں سکینہ دی بیٹی انج نہیں کرینا سکینہ نے بابے نو جفا مارے آؤ کہ کہنے لگی بابا پردیسا میں چلے آکے دھیاں نال بھی انج نہیں کرینا بابا تیری سکینہ مر جائے گی
میرے امام نے فرمایا نی سکینہ نی میں تیرے واسطے پانی لے کے آنا سکینہ نے بابے نو جفا مارے کہ عرض کر دیا نے واہ میں پانی باج رہ سکنی میرا بابے باج گزارا کوئی نہیں بابا میں نو چھڑ کے نہ جایا میرے امام نے فرمایا نی سکینہ نی بیٹیاں جدیاں گلہ نہ کر سکینہ ہاتھ جوڑ کے عرض کی تھی واہ اولادہ والے تے بیٹیاں والے بیٹھے ہو جملے سنو گے کلیجے پھٹ جان گے سکینہ عرض کر دیا نے واہ یہ جانا انہیں ضروری ہے کر جان دیوار دس جاؤ یتیم کن آخدین بابا یتیم کن آخدین میرے امام نے سکینہ نو کٹ کے جفا مارے میرے امام نے فرمانی بیٹی سکینہ جندہ باپ ٹر جائے وہ بچے یتیم ہو جانے سکینہ نے باپا نو جفا مارے تے عرض کر دیا نے واہ میں مدینے چوکھ آئی جنہ تھیاں دے باپ ٹر جانے انہاں بیٹیاں نو سینے کوئی نہیں لاندا انہاں بیٹیاں نال پیار کوئی نہیں کردا انہاں بیٹیاں نے متھے کوئی نہیں چومدا بابا سارے خیمے والے پیاں خدے سکینہ یتیم چلی ہے سکینہ یتیم چلی ہے بابا میں یتیم نہیں ہونا بابا جان دیوار دس جاؤ میں کنجے سینے تے سوائی بابا میں نو پیار کون کرے گا میرے امام نے فرمانی سکینہ تو اپنی امی نال سو نہیں عرض کر دیا نے واہ امی نال تے اصغر سوندا ہے میرے امام نے سکینہ نو سینے نال لایا تے کہنے لگے نی سکینہ نی بیٹی مدینے دیا گلان کربلا دے قانون بدل گئے نی قیامت تک اصغر میرے نال سوے گا تو اپنی امی نال سوے گی میرے امام نے کھچ کے سکینہ نو اتارے سیدہ زینب دی گودی چ رکھیا سکینہ نے بازو چھوڑے عرض کر دیا نے بھوکیاں میں نو راج راج کے بابا بیخ لین دے تہن ویر نہیں لبنا میں نو بابا نہیں لبنا بھوکیاں میں راج کے بابا بیخ لین دے اے جنہ دکھاں وچ دل بر راضی کہ سکھیوں نا تو وارے دکھ قبول محمد بخشا دکھ قبول محمد بخشا تے راضی رہن پیارے آخر کار میرے امام علی مقام امام حسین اپنی چھوٹی جی بیٹی نے چھوڑ کے ٹرے تسی لاہور ایئرپورٹ چلے جاؤ تے لاہور ایئرپورٹ سے جا کے ویکھیا جے کہ بڑیاں ایسیاں بیٹیاں اتھے دیواراں نال لگ کے روندیاں ہون گیاں تے کسے نوں پوچھا جائے کہ آ بیٹی کیوں پہ روندی ہے تہانوں یہ کہن گے کہ ادے ابو پردیس چلے نے یہ اپنے ابو نو الوداع کرنا یہ تھے ابو دے غاموں بچ پہ روندی ہے سچی دسو یانگو پر والے ہو اس بیٹی نو پتا کہ میرے ابو نے 3-4 سال بعد آ جانا ہے اس سکینہ دا حوصلہ بیخ جنہوں پتا میرے ابو آنا ہی کوئی نہیں میرے ابو ٹر چلے نے آنا ہی کوئی نہیں میری ملت نہ چونو آخر کار میرے امام علی مقام امام حسین سکینہ نال پیار فرما رہے کہ ادھر شمر آوازے کے کہنے لگا حسین بارا حسین بارا میرے امام بار آئے تے میرے امام ٹورے ٹورے سواری دی قریب آئے تے میرے امام دی آنکھ چا اتھر چھڑک پہ سیدہ زینب نے پوچھا کہ ویرا میں تنو اکبر دی لاش چک دیا روندیا نہیں بیکھیا میں تنو عباس دی لاش چک دیا روندیا نہیں بیکھیا
میں تینوں نکے جائے اصغر دے حلقے چ تیر لگیا تے اصغر تڑ پیا تے میں تینوں روندیا نہیں ویکھیا ہن کیوں رویا میرے امام نے فرمایا نہیں زینب مینوں او ویلا یاد آ گیا عرض کردیاں نے بیرا تینوں کیڑا ویلا یاد آیا میرے امام فرمان لگے مینوں او ویلا یاد آیا کہ جد معراج نبی نو ہوئی جد معراج نبی نو ہوئی جبریل براق لیا آیا جد علی وال خیبر چلے نبی پاک نے آپ جڑایا آج کوئی نہیں رہ گیا واگا پکڑن والا جد وار حسین دایا آیا پھر خیمہ بچوں نکلی زینب اس برکا موت پایا پکڑ رکھا میں گھوڑے دی آنکھیں لے چڑھ امڑی دیا جایا ادھر سیدہ زینب اپنے ویر نو ہتھی جوڑے میرے امام فرمان کے نہیں زینب جدو میں اکبر نو سوار کیتا تے میں سواری تے ہتھی جوڑے عباس نو میں سواری تے ہتھی جوڑے میں اون محمد اپنے ہتھی جوڑے میں اپنا بھتیجا قاسم ہتھی جوڑے تے میں اپنے ویر اپنے ہتھی جوڑے پر مینوں ٹورن والا بھی کوئی نہیں مینوں ٹورن والا بھی کوئی نہیں آخر کار میرے امام علی مقام امام حسین جدو میدان کربلا وچ گئے پھر زمانے نے دیکھیا کہ جدر علی دے پتر دی تلوار چل دیئے ادھر کوفیاں دیا گردنا اڑ دیاں نے گردنا انج اڑ دیاں نے جو میں درختہ دے پتے خزا دے بچ اڑ دے نے جدر علی دے پتر دی تلوار چل رہی ادھر میرے امام علی مقام امام حسین دا سارا جسم پیرانہ پرو دیتا گیا میرے امام علی مقام امام حسین حضرت امام علی رضا کو کس نے پوچھا کہ اے امام علی رضا اے دسو کہ تو حضرت دادے حسین و میدان کربلا وچ کتنے زخم آئے سن آپ نے فرمایا نہ پوچھے تے بہتر ہی ہے عرض کیتی حضور سانو تسی نہیں دسو گے تے کون دسے گا آپ نے فرمایا سن میرے دادے حسین میدان کربلا وچ اتنے زخم آئے سن جتنے قرآن دے حرف نے اتنے زخم آئے سن میری ملت نوجوانوں پوچھا گیا کہ امام علی مقام امام حسین نو سواری تو زمین تے آنے کتنا وقت لگیا حضرت امام موسیٰ کاظم رحمت اللہ علیہ آپ نے فرمایا کہ میرے دادے حسین نو سواری تو زمین تے آنے 9 منٹ لگے عرض کیتی حضور سواری تو زمین تے آنے 1 منٹ نہیں لگدا تے 9 منٹ کی میں لگے آپ نے فرمایا کہ جدو میرے دادے حسین دا سارے انہا کوفی لانچیاں نے شمرتے خولی نے میرے دادے حسین دا سر تر تو جدا کیتا انہا کوفیاں نے 9 منٹ اپنے نیزے دیاں ٹاپاں دے میرے دادے حسین دی اس طرح کر کے وہ لاشے نے چکے تھے ایک دوسرے والے سٹ دے رہے 9 منٹ تک ایک دوسرے والے سٹ دے رہے تے سیدہ زینب تے نکی جی سکینہ وہ خیمے بچو پہ بے خدیاں نے وہ سامنے پہ بے خدیاں نے ادھر جلے بلے آقا حسین زمین کے تشریف لے کے آئے ان ظالمہ نے آقا حسین نے اس مقدس جسم دے گھوڑے دوڑا دیتے
انہاں آقا حسین دے جسم دیاں بے حرمتیاں کیتیاں انہاں ظالمہ نے آقا حسین دا سارے اقدس نیزے دی نوک تے لٹکا دیتا میری ملت نوجوانوں ادھر جڑے بلے نیزے دی نوک تے آقا حسین دا سر لٹک گیا ادھر خیمے میں جو سیدہ زینب تے نکی جی سکینہ نو انج کر کے سینے نہ لا کے نا تے سیدہ زینب متھے چوم کے تے کہنے لگی نہیں سکینہ یہ بیٹی یتیم ہو گئی ہے بیٹی یتیم ہو گئی ہے میری ملت نوجوانوں ادھر سکینہ نو سیدہ زینب پیار کر رہی ہیں ادھر آقا حسین مدان کربلا بچ شہید ہو گئے ادھر میرے امام علی مقام امام حسین دی پیاری بہن سیدہ زینب نے عصر دی نماز تو سیدہ زینب عصر دی نماز شروع کر دیتی ادھر سیدہ زینب نے عصر دی نماز شروع کی تھی ادھر یزیدیہ نے انہیں پاکاں دے خیمے نو اگاں لگا دیتی ہیں ان نبی دیاں کھانا والیاں ایک خیمے دی اگ لگ رہی ہے اتھو نکل گیا دوسرے خیمے چا دوسرے نو اگ لگان دے تیسرے خیمے بچ انہیں اگا لگا دیتیاں تھی ادھر سیدہ زینب نماز پڑھ رہی ہیں سلام پھیریا تے ایک ظالم توڑ کے آیا تے انہیں سکینہ دے کنہ بچو سونے دیاں والیاں کھچ دیتیاں خون دا فوارہ نکلے ہو ادھر سکینہ دے کنہ بچو خون دا فوارہ نکل رہا ادھر سکینہ توڑ کے اپنی پھوپی کو لائیاں ادھر ایک بی بی پانی دا پیالہ لے کے آئی سیدہ زینب سلام اللہ علیہ نے سلام پھریا تے سکینہ رو کے کہنے گی پھوپی اب اخلاص ظالمہ نے میرے کنہ دیا والیاں کھچ دیاں ادھر سلام پھریا تے بی بی پانی دا پیالہ لے کے کھڑی ہے تے کہنے گی سیدزادی ہو تے تین دن دی پیاسی تے درہائی ہو تے پانی پی لو وہ پانی پی لو وہ سیدہ زینب نے پانی دا پیالہ بکھیا تے اپنے ویر حسین دی پیاس یاد آئی علی اکبر دی پیاس یاد آئی نکے جے عسکر دی پیاس یاد آئی اپنے پترہ آن تے محمد دی پیاس یاد آئی تے کہہ لگی بی بی تو کون ہے کہہ لگی سیدزادی ہے میں کوئی بگانی نہیں میں کربلا دے پہلے شہید جناب حر دی بیبیاں جناب حر دی بیبیاں او جامع شہادت نوش کر کے اپنا حصہ پا کے ٹر گیا ہے جب میں اپنا حصہ لے کے آئی ہوں پانی قبول کرے آجے پانی قبول کرے آجے میری ملت دے نوجوانوں سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑے آؤ امام زین العابدین خیمے بچ گئیاں جا کے بکھے بخار دی حالت دے اندر امام زین العابدین بھی ہوش نے سیدہ زینب نے جا کے متھا چمیا تے کہنے لگیاں بے اٹھ پترا یتیم ہو گیا بے اٹھ پھپھو دیاں جانے یتیم ہو گیا امام زین العابدین اٹھ سیدہ زینب نے پانی دا پیالہ پیش کیتا تے کہنے لگیاں بے پترا اٹھ پانی پی لے کہنے لگے پھپھیاں ماں تسا پانی پیتا کہ نہیں پیتا امام زین العابدین پھپھی سیدہ زینب کہنے لگیاں بے زین العابدین پترا بے تو چھوٹا پہلے تو پی لے عرض کر دنے پھپھیاں ماں سکینہ میرے نال چھوٹی ہے پہلے سکینہ نو پانی پیا دیو آج دنیا دے کتے پانی پی رہے آج یزیدی لانتی پانی پی رہے پانی نصیب نہیں حسین دی سکینہ نو نصیب نہیں پانی نصیب نہیں ننے جے اصغر نو نصیب نہیں میری ملت یا نوجوانوں سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑے آؤ سکینہ دے کول لے کے آئی آؤ کہنے لگیاں نہیں بیٹی سکینہ نہیں بیٹی پانی پی لے عرض کر دیا نے پھپھیاں میرے زین العابدین ویر نو پانی پلانے ہو وہ میرے نالو وٹائے امام زین العابدین دی پھپھیاں سیدہ زینب کہنے لگیاں نہیں سکینہ نہیں زین العابدین یا خدین پہلے چھوٹے پین گے پھر وڈے پین گے نکی جی سکینہ پانی دا پیالہ پکڑے آؤ کربلا دے میدان بل دوڑ پیا سیدہ زینب نے پوچھے آؤ نی سکینہ نی کدھر چلی ہے عرض کر دیا نے پھپھیاں ماں جے چھوٹیاں پانی پینا ہے میں اصغر نو پانی پلان چلی آ اصغر تے میرے نال بھی چھوٹا ہے اصغر تے میرے نال بھی چھوٹا ہے نکی جی سکینہ نو ٹھیڈا لگے آؤ
پانی دا پیالہ زمین تے ڈگ پیا کربلا دی تپتی ریت نے پانی سارا چوس لیا نکی جی سکینہ پھر پیاسی رہ گئی اے طاقت ہوندیاں انہاں زور نہ کیتا تے بیٹھے من رضا آئی اے دنیا یو تو اے پیاسے ٹر گئے اے دین دنیا دے سائی میری ملت نوجوانوں آج دنیا دا ہر انسان پانی پی رہے پر نکی جی سکینہ نو پانی نصیب نہیں نکی جی اسکر تنہائی میدان کربلا بچے شہید ہو گیا میری ملت نوجوانوں ہن توجہ کرے آج ایتر جڑے بیڑے چل دیاں انہاں ظالمہ خیمہ نو اگا لگائیاں تے انہاں ظالمہ نے ایک اونٹ میرے آقا حسین دے شہزادہ میں جو ایک شہزادہ دا اونٹ ذبح کر کے گوشت بنا کے نا ان دا سالن تیار کیتا تو جشن منا رہے جشن منا رہے تھے ادھر امام زین العابدین خیمے چلے تھے ادھر جڑے بڑے ظالم کھانا کھان لگے تھے اجرا گوشت بنایا سارا خون بن گیا ایک یزیدی آیا تھے امام زین العابدین نو تھپڑ مار کے کہنے لگا تو دسیا کیوں نہیں تیرے قافلے بچے ایک اونٹ بیمار بھی ہے امام زین العابدین فرمانے کہ میرے قافلے دا کوئی اونٹ بیمار نہیں اے دسو تسی اونٹ ذبح کھڑا کیتا ہے کہنے لگے او جڑا کتار بچ پنجمہ اونٹ سی اسا او ذبح کیتا ہے امام زین العابدین فرمانے لگے او ظالموں اس اونٹ تے مدینوں بیٹھ کے میرا ویر اکبر آیا سی اس اونٹ تے میرا ویر بیٹھ کے اکبر آیا سی لو ظالموں ہن تو آڈے میں امتحان شروع ہو گئے جے تے ساڑے امتحان مک گئے جے ہون تو ہاڑے امتحان شروع ہو گئے آخرکار میرے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ادھر میرے امام دی پیاری بہن سیدہ زینب نے مغرب دی نماز پڑھی مغرب دی نماز پڑھ کے تے آوازاں دے رہی یعنی سکینہ نہیں بیٹے کتھے میں نہیں سکینہ کتھے میں سیدہ زینب سارے خیمے بچ جا کے بیکھا سکینہ نظر نہیں آ رہی میری ملت نوجوانوں ادھر عشاء دی نماز تے ادھر رات دا پچھلا پیر شروع قریب ہو گیا سیدہ زینب سکینہ نو تلاش کر رہی ہیں اولاداں والے بیٹھے ہو جملے سنو گے کلیجے پھٹ جان گے سیدہ زینب سکینہ نو تلاش کر رہی ہیں تلاش کردیاں جڑے ملے اور لاشاں دے قریب گئیاں نا تے جا کے ویکھیا سکینہ آقا حسین دے قدماں والی سائیڈ تے لیٹی گئی قدمہ نو جپھا مار کے لیٹی گئی تے قدمہ تو چک کے سیدہ زینب نے سکینہ نو سینے نہ لایا تے کہنے لگی نہیں سکینہ نہیں بیٹی ایتھے کی پہ کرنی ہے عرض کر دیا نا پھوپھی اماں تو ہنو پتہ کہ میں نو بابے باج نیند نہیں ہوں دی میں بابے دے سینے تے سون آئی سا سیدہ زینب بول کے فرمان گیا پھر قدمہ سے کیوں لیٹی ہیں عرض کر دیا پھوپھی اماں میرے بابے دے سینے تے زخم بتھیرے ہیں میرے بابے دا سینہ سارا چھنی ہے میں اپنے بابے دے قدمہ والی سائیڈ دے لیٹی ہوں میری ملت نوجوانوں آخرکار انہاں خبیثاں نے انہاں یزیدی لانتیاں نے میرے امام علی مقام امام حسین دے سارے گھر والے نو قیدی بنا لیا انہاں امام حسین دا سر نیزے دی نوک تے لٹکا دیتا ادھر انہاں اونٹھاں دے پلان تے گدیاں اتار دیتیاں انہاں سیدزادیاں نو ننگیاں اونٹھاں دیاں پشتاں تے بٹھایا اس واسطے کہ انہاں نو تکلیف ہوئے ہڈیاں چپن انہاں نو تکلیف ہوئے جدوں اونٹھاں دی کتار بنی سب تو پہلے اگلے اونٹ تے مہار امام زین العابدین دے ہاتھ وچ تے بابے دے سر والا نیزہ اگے اگے جا رہا تے سب تو آخری اونٹ تے نکی جی سکینہ نو بٹھا دیتا سب تو آخری اونٹ تے نکی جی سکینہ بیٹھی میری ملت نوجوانوں توجہ کرے آجے نکی جی سکینہ انج کر کے نا آوے کھا جے انج اٹھ کے نا اپنے بابے نو کدے ادھر ویکھ دیئے بابے دا سر کدے ادھر ہو کے بابے دا سر ویکھ دیئے ادھر شام پئی نا تے ابو دا سر نظر نہ آیا ابو دا چہرہ نظر نہ آیا تے سکینہ اٹھ کے سواری تو ویکھن لگی ایک لانتی خنزیر نے سکینہ نو تھپڑ ماریا تے سکینہ سواری تو زمین تے ڈگ پئی سکینہ سواری تو زمین تے ڈگی
ادھر میرے امام دا سارے اقدس والا نیزہ زمین بچ گڑیا گیا یزیدی کھچ دینے تے کھچیا نہیں جانا سارے یزیدی زور لگا لگا تھک گئے ادھر ایک لانٹی نے زین العابدین نو تھپڑ مار کے پوچھا وہ پوچھے اپنے ابو نو ٹرتا کیوں نہیں امام زین العابدین عرض کردے ابو جی ہن میرے کول مار نہیں جے کھادی جاندی دسو ٹردے کیوں نہیں جے دسو ٹردے کیوں نہیں جے میری ملت نوجوانوں میرے امام نے فرمایا زین العابدین میں کیویں ٹر جاواں پیچھے مڑ کے میری سکینہ ڈگ پئی میری سکینہ ڈگ پئی وہ آوازاں پیا دیندی ہے پھپھی اماں مینوں پھڑیا نے اکبر ویرا مینوں پھڑیا نے قاسم مینوں پھڑیا نے چاچو عباس مینوں پھڑیا نے کسی نے آواز نہیں سنی انہیں آکھیا ابو جی تیری سکینہ ڈگ پئی جے تیری سکینہ ڈگ پئی جے ابو جی مینوں پھڑیا جے میرے امام زین العابدین اپنی پھپھی دے کولے آئے کہنے لگے پھپھی اماں میرے کولو پیران دیاں زنجیراں دے نال ٹریا نہیں جاندا ذرا سکینہ نو پھڑیا نے سیدہ زینب نے جا کے سکینہ نو جفا مارے سکینہ نو جفا مارے پیرے باہو دی روح تڑپ گئی تے پیرے باہو فرماندے نے چڑھ بے چنا تے کر روشنائی تے تارے ذکر کریں دے تیرا گلیاں دے اے بچ پھرن نمانے اے لالاں دے بنجارے شالا کوئی مسافر نہ تھی وے تے ککھ جنا تھی بارے تاڑی مارے اڈانا باہو اسی آپے اڈن ہارے تاڑی مار اڈانا باہو اسی آپے اڈن ہارے میری ملت نوجوانوں ادھر ابن سعد کہنے لگا اے اسلام دے معذاللہ باغی نے اے یزید دی فوج دے باغی نے استغفر اللہ او یار سچی دسو او جنہ نانے دے کندھے تے بیٹھ کے سرداریاں کیتیاں ہون انہاں تخت کی کرنے سے جنہ نانے دے کندھے تے بیٹھ کے سرداریاں کیتیاں ہون میری ملت نوجوانوں توجہ کریو جی میرے کول وقت تھوڑا سی میں جڑا آج مشن لے کے آیا تھا نا میرا دل ایسے کہ میں تو ہنو مدینے تو لے کے تے موڑ مدینے تک لے کے آتا پر موسم دی شدید خرابی دی وجہ تو میں تو ہنو مختصر کر کے بیان کر رہا ہوں میں بس سیدہ زینب دا مدان کربلا وچ کردار سنا رہا ہوں سیدہ زینب دا کردار آخر تے میں آپ دا مرکزی کردار پیش کر کے جاؤں گا تاکہ جڑیاں میری اسلامی ماما پیڑا گھرہ میں جو سماعت کر رہی ہیں انہاں تے بھی سیدہ زینب دا رنگ چڑھ جاوے سیدہ زینب دا کردار آ جاوے میری ملت نوجوانوں توجہ کرے آجے اے او سیدہ زینب ایک قیدی بن کے اے بی بی زینب شام والے جدوں چلی تپ گیا سی عرش خدا دا نال قبر رسول دی حلی سیدہ زینب قیدی بن کے جا رہی ہیں آخرکار انہاں لانٹیاں یزید نے اعلان کرا دیتا ابن سعد نے کوفے دیاں گلیاں چے اعلان کرا دیتا کہ آپ ایکھو یزیدی فوج دے باغی آ رہا ہے قیدی بن کے معذاللہ استغفر اللہ آپ ایکھو انہاں دی حالت اسی کی کر رہے نقل کفر نباشر انہاں دی حالت ایکھو کی کر رہے ادھر قیدی قافلہ جا رہا ادھر ایک بی بی نے کھجوراں سٹیاں
مٹھی بھر کے کھجوراں دی سٹی تے ایک کھجور سیدہ سکینہ دی گودی وچ ڈگی تے سیدہ سکینہ نے اس طرح کے کھجور منہ چ پا لئی تے سیدہ زینب نے انگلی دے نال سکینہ دے منہ وچ کھجور باہر نکال کے تے سیدہ زینب بول کے کہنے نہیں بیٹی نہ کھا کدے صدقہ ہی نہ ہوے تے اسی محمد دے گھر والے ہاں اسی صدقہ نہیں کھاندے اس ساری کائنات تے ساڈے صدقے پہ پل دیئے اس ساری کائنات تے ساڈے صدقے پہ پل دیئے میری ملت نوجوانوں آخر کار سیدہ زینب جا رہی ہیں ایک بی بی سکی روٹی دے ٹکر لے کے آئی سکی روٹی دے ٹکر لے کے آئی پردیساں چ بیٹھ کے سکی روٹی دے بی بی ٹکر لے کے آئی تے کہنے کی نہیں بی بی پردیسن بھی ہیں قریب الوطن بھی ہیں تے قیدی بھی ہیں تے بی بی آپ ایک میرے کل کچھ بھی نہیں تے بس آج سکی روٹی دے ٹکر لے کے آئی ہیں ایک حال ہے سکی روٹی دے ٹکر لے کے آئی ہیں سیدہ زینب بول کے کہنے گیا بی بی اسی صدقہ نہیں کھاندے اس ساری کائنات ساڑھے صدقے پہ پڑ دیا اسی صدقہ نہیں کھاندے میری ملت نوجوانوں بی بی کہنے گی دھیے دس تو کون ہے اماں کہنے گی تو کون ہے تیرے بچو میں نے فاطمہ دی خوشبو پہ ہوں دی ہے تو کون ہے سیدہ زینب کہنے گیا اماں پردیسیاں دیا ذاتہ تے برادریاں نہیں پوچھی دیا پردیسیاں دیا ذاتہ تے برادریاں نہیں پوچھی دیا سیدہ زینب کہنے گیا اماں تو دس تو فاطمہ نو کیوں میں جانا نہیں ہے بی بی کہنے گی نہیں بیٹی میں تنو کی جسا جدو میں جوان سا تے میں فاطمہ دے ویڑے دے کام کر دی رہی ہوں میں فاطمہ دی ویڑے دی نکرانی تے نوکر رہی ہوں ادھو میں اونا دی نوکر سا تے آج بھی اونا دی نوکر ہاں میں ان دے ویڑے دے کام کر دی رہی ہوں میں ان دے بچیاں نو کھلان دی رہی ہوں میں ان دے حسن تے حسین نال پیار کر دی رہی ہوں میں بچیاں نال پیار کر دی رہی ہوں میری ملت نوجوانوں سیدہ زینب کہنے گیا بی بی اماں کوئی اس ویلے دی گل ہی سنا مائی کہنے گی میں کی دساں اس ویلے دی کی گل سنا ماں فاطمہ دا ویڑا سی تے فاطمہ دے ویڑے بچ ان دی ایک چھوٹی جی بیٹی سی جندہ نام زینب سی جندہ نام زینب سی تے میں زینب دے جھولے جھولا دی رہی ہاں میں زینب نو لوریاں بھی سنا دی رہی ہاں میری ملت نوجوانوں سیدہ زینب پردیسہ میں ماں دا نام سنے تو رو گئی ہاں میری ملت نوجوانوں جملے سنے آجے سیدہ زینب کہنے گیا بی بی پھر سکے روٹی کہنے ٹکر کیوں لے کے آئی کہنے لگی دھیے میں نے اس فاطمہ نے آکھیا سی فاطمہ نے میرے کو پوچھا سی بی بی کتوں دی رہنے والی ہیں تے میں آکھیا سی سیدہ میں کوفے دی رہنے والی ہوں تے میں نے سیدہ نے آکھیا سی تیرے کوفے بچو ایک قافلہ قیدی بن کے گزرے گا اس قافلے والے نو روٹی تے کھانا کھلا دے بھی تیرا حصہ پہ جائے گا تیرا حصہ پہ جائے گا میری ملت نوجوانوں سیدہ زینب کہنے لگیاں بی بی تو اس فاطمہ نو کی میں جاننی ہے سیدہ زینب کہنے لگیاں فاطمہ نو کی میں جاننی ہے بی بی کہنے لگی بیٹی میں اس فاطمہ دے بیڑے دی نکرانی بن کے رہی ہاں سیدہ زینب دے بیڑے جڑے بلے سیدہ زینب نے بھی ماں دا نام سنیا سیدہ زینب رو کے کہنے لگی اماں ذرا غور نہ لوے اور جڑا سر پیا جاندہ آئی میں اس حسین دائی جنہوں سے فاطمہ دے بیڑے بے چٹر دیا بے خودی رہی ہے آجڑی کیا دن بن کے چلی ہے جنہوں روٹی دے ٹکر پیا دینی ہے میں اوئی فاطمہ دی بیٹی زینب میں اس فاطمہ دی بیٹی زینب اس بی بی دیا چیخاں نکل گئیاں کہ رو کے کہنے کی بے ظالماں بے تحن پتہ نہیں کہ میں انہاں دا بچپن ویکھیا بے انہاں نو ویکھن رب دے فرشتے ہوندے سن جنہاں دے سر اتار کے لے چلے آؤ وہ انہاں دے جوڑے عرشاں تو ہوندے میں ویکھے جنہاں دے سر تسی اتار کے لے چلے آؤ میری ملت دی نوجوانوں اس بی بی نے رب دی بارگاہ وچ عرض کیتی یا اللہ آتے نے ویکھن تو پہلا میں نو موت کیوں نہیں آگئی یا اللہ میں نو موت کیوں نہیں دینا اس بی بی نے
سیدہ فاطمہ زہرا دی بیٹی دے سر وچ قدماں وچ سر رکھیا اس بی بی دی روح برباد کر گئی اے طاقت ہوندیاں انہاں زور نہ کیتا تے بیٹھے من رضائی دنیا تو پیاسے ٹر گیا دل دنیا دے سائی اسی خایتے مکھن پکاونا ڈاڈا اوکھا کم میں بچڑے دے کے دین بچاونا سخی حسین دا کم سیکھا اتے مکھن پکاونا ڈاڈا اوکھا کم ہے بچڑے دے کے دین بچاونا سخی حسین دا کم ہے میاں صاحب دی روح تڑپ گئی تے رومیہ کشمیر فرماندے نے جنہ عشق نمازاں پڑھیاں او کدی نہیں مردے او مرداں دے درباراں تے آویخ لدیوے پلدے مردان دے درباراں اتے آویخ لدیوے پلدے ایک قافلہ قیدی بن کے جا رہا انہاں لانتیاں اگر میں ایک ایک پہلو عرض کرانا تو میں پہلے عرض کی تھی کہ میں نے وقت درکار ہے وہ کھولی لانتی کی میں سر لے کے گیا بس اے قافلہ ٹرتا ٹرتا ابن زیاد دے دربار وچوں نکلیا تے دمشق ملک شام دمشق دے بازاراں وچوں ہوندا ہوایا یزید دے دربار وچ گیا جدوں ایک قافلہ یزید دے دربار وچ گیا ہن جملے سنیا جی یزید لانتی پلیت انسان تخت تے بیٹھا تو حسین دا پتر زین العابدین منبر تے جا کے بیٹھ گیا میں جملہ دے لگا تے ہاتھ چوکے سبحان اللہ ضرور بولے آجے امام زین العابدین منبر تے بیٹھ گیا منبر دا وارث منبر تے بیٹھ گیا منبر دا وارث منبر تے بیٹھا ادھر یزید لانتی نے نا امام زین العابدین دے سامنے ہوندے ابو دے لباں تے چھڑی لگائی ایک صحابی رسول بابا بیٹھا تے اٹھ کے کہنے گیا لانتیا انہاں ہونٹاں نو چھڑیاں نہ مار میں اے ہونٹ محمد نو چمدیاں ویکھے نہیں میں اے لب محمد نو چمدیاں ویکھے نہیں یزید لانتی بول کے کہنے گا بابا میں تنو ایتھے قتل کرا دینا سی جے تو صحابی نہ ہوندا بابے دیاں اکھاں چ اتھو آ گئے تے رو کے کہنے لگا لانتیا صحابی دا ادب پہ کرنا ہے تے اوندا ادب ہی نہیں پہ کردا جنہیں محمد دی زبان دے چوسے لے اوندا ادب ہی نہیں پہ کردا بے ادبا مقصود نہ ہی پاویں مریے وچ مدینے ہو جڑے ہومنی بھی ادب جڑے ہومنی ذات دے کمینے او پاویں مدینے وچ مر جاون پھر جنت نہیں لبدی توجہ کرے آجے ادھر لانتی نے چھڑیاں لگائیاں بڑے بڑے صحابی اٹھ کے کھڑے ادھر میری ملت نہ چوانو ادھر خطبے دا بیلا قریب ہویا تے ادھر محترم رسول اذان پڑھ رہا تے ادھر یزید امام زین العابدین کہنے لگا زین العابدین آبے خلے تیرا ابا جنگ کرن آیا سی میں اتھے ایک تو ہنو ہور گل سمجھا جاما بڑے پنچایت والے بزرگ بیٹھے ہو میں تے کتاباں پڑھیاں نے تساں تو نہیں نہ پڑھیاں بھئی پر تو ہنو اتنی باتیں سمجھ آئی جائے گی نا جدو بندہ جنگ تے جاوے تے 6 مہینے دے بچے نال تے نہیں نہ لے کے جاندے جدو بندہ جنگ تے جاوے تے بیبیاں نال تے نہیں نہ لے کے جاندے جے علی دا پتر جنگ دا ارادہ لے کے جاندہ تے پھر علی دا پتر سی جملہ نہیں سمجھ آیا علی دا پتر جنگ تے جاندہ تے پھر پتر علی دا سی
دوترا محمد دا سی تے پھر انہیں دس کے آنا سی جنگ کنج کری دیئے او تے بس اپنے نانے دیاں بشارتہ پوریاں کرن گئے سن اپنے نانے دیاں بشارتہ پوریاں کرن گئے سن اتر میرے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دا سر تھال بچ یزید تخت سامنے مؤذن اذان پہ پڑے تے یزید کہنے لگا آبیخ زین العابدین تیرا ابا ہار گئی تے میں جت گئی ینگ پور والے ہو اور سامنے مؤذن اذان پہ پڑھ دے جو تو مؤذن نے پڑھا نا کہ اشہد ان محمد رسول اللہ امام زین العابدین بول کے فرمان لگے لانتیا غور کر تے مؤذن فرمان لگے ایتھے چپ کر جا مؤذن خاموش ہویا امام زین العابدین یزید نو بول کے فرمان لگے لانتیا سچی دس اذان وچ نا تیرے نانے دے کہ حسین دے نانے دے یزید کو بولیا نہ گیا لا جواب ہو گیا تے امام زین العابدین کہنے لگا نانا تے حسین دے لگ دے ان ہاتھ تھلے نہ رکھا جائے زبانہ خاموش نہ رکھا جائے امام زین العابدین بول کے فرمان کے پھر سن لے جدوں تک اب مسجدان دے منارہ میں چو اذان دی آواز آندی روے گی تو ہاریا روے گا حسین جتیا روے گا تو ہاریا روے گا حسین جتیا روے گا اس بات سے میں تے پڑھ داؤں نا کہ دشت بلا کو عرش کا زینہ بنا دیا دشت بلا تو عرش کا زینہ بنا دیا آخری باری سارے ہتھوں چکو میرے نال مل کے پڑھو کہ دشت بلا کو عرش کا زینہ کوئی ہاتھ تھلے نہ رکھے جندے ہاتھ کسے کمینے بندے نے محتاج نے تھلے رکھو جندے ہاتھ سرکار دی ہتھاں دے صدقے سلامت نے وہ ہتھاں نو چکے پڑھو کہ دشت بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا کہ ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا کہ تو نے حسین مرنے کو جینا بنا دیا ایک باری ہاتھاں چوکے سلام پیش کرو کوئی ہاتھ تھلے نہ رکھے سارے عرضہ کرو سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین ایک منٹ اسی انہوں سلام پہ پیش کرنے ہیں جنہاں نو رب دے فرشتے بھی سلام پیش کرتے ہیں جنہ چھاتی دے اندر زور ہے نا اے اونہ لگا کے بولو اللہ کرے کہ جڑا زور لگا کے تے ہاتھ دو میں چک کے شہزادیاں دی بارگاہ جو سلام پیش کرے نا قیامت تک اس بندے نو کدے دل دا مرض بھی نہ لگے تے کدے فالج دا مریض بھی نہ ہوئے سارے ہتھاں نو چکے آکھو سلام یا حسین جے میں انج پڑھ دے ماں کہ جس نے حق کربلا میں ادا کر دیا اپنے نانا کا وعدہ وفا کر دیا گھر کا گھر سب سپرد خدا کر دیا
اس حسین ابن ہے در پہ لاکھوں سلام اس حسین ابن ہے در پہ لاکھوں ہون دے ہتھاں نو چک لو اللہ انہاں جوانیاں نو سلامت رکھے اس حسین ابن ہے در پہ لاکھوں سلام اس حسین ابن ہے در پہ لاکھوں جن کے بچوں کو پیاسا تڑپا یا گیا جن کی گردن پہ خنجر چلا یا گیا جن کو دھوکے سے کوفے بلایا گیا اس حسین ابن ہے در پہ لاکھوں سلام اس حسین ابن ہے در پہ لاکھوں سلام اس حسین ابن ہے در پہ لاکھوں ہتھاں نو چک لو یار کچھ نہیں ہو چلے آؤ ان ہتھاں نال سلام عقیدت پیش کرو اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام یا سلام حسین سلام یا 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 حسین ہتھاں دیاں گوائیاں دے وہ سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین میری ملت نہ چوہنو میرے امام نے میدان کربلا پھر اپنے نانے دا دین بچایا ہن توجہ کرے ایک قافلہ جدوں یزید دے سامنے ہون گل مک گئی یزید دی گل بڑی دور تک جا رہی اگر میں موضوع چھیڑ دیا المختصر ہے امام زین العابدین تے آپ دے دیگر رفقات سیدہ زینب سارے نو پھر با عزت مدینے بھیجا گیا ساڑھے کل میدان کربلا دے دو چشم جید گوانے ایک امام زین العابدین تے دوسری سیدہ زینب امام زین العابدین میں سیدہ زینب دا اج کردار سنا کے جا رہے ہیں کیونکہ میں دوسرے موضوع نو ٹچ ہی نہیں کیتا امام زین العابدین فرماندے نے کہ میں جدوں مدینہ ٹرے آتے میں اپنی پھپھو ول ویکھیا تے میری پھپھو نے دو چیزاں نہیں چھوڑی مدینہ کربلا کربلا تو لے کے شام دمشق کوفہ دوبارہ مدینے میں دو چیزاں چھٹیاں نہیں ویکھیاں میری پھپھو مکے پہنچیاں تے میں ویکھیا میری پھپھو دو چیزاں نہیں چھڑیاں ساڈا قافلہ کربلا پہنچیا تے میں ویکھیا میری پھپھو دو چیزاں نہیں چھڑیاں اے میری اسلامی ماما پیرا نو میرا جملہ جا کے دیکھ جایا جے 7 محرم نو پانی بند ہویا تے میری پھپھو دو چیزاں نہیں چھڑیاں 10 محرم نو قربانیاں دا سلسلہ شروع ہویا تے میری پھپھو دو چیزاں نہیں چھڑیاں ان دی اکھ دے سامنے ویر عباس تے بادو کٹے گئے میری پھپھو دو چیزاں نہیں چھڑیاں علی اکبر دی لاش تے گھوڑے توڑے تے میری پھپھو پھر بھی دو چیزاں نہیں چھڑیاں ان دے آن تے محمد قربان ہوئے تے میری پھپھو دو چیزاں نہیں چھڑیاں ان دے سامنے ویر حسین دا سر تن تو جدا ہویا میری پھپھو دو چیزاں نہیں چھڑیاں
میری پھپھو قیدی بن کے میرے نال کوفہ دمشق شام دے بازاراں وچ گئیاں میری پھپھو دو چیزاں نہیں چھڑیاں میری پھپھو واپس دمشق تو ملک شام تو ہوندی ہوئی واپس مدینے آئی میری پھپھو دو چیزاں نہیں چھڑیاں ہون ہاتھ تھلے رکھے ینگ پور والیو میں نے شیخو پورے تک دکھ لگا رہی ہا کہ تسی ہاتھ چکے روند بول کے سبحان اللہ بولی آج انی اچھی سبحان اللہ اس جملے تے بولے آجے ساڑھے تے حسین بھی راضی ہو جاوے حسین دی بہن زینب بھی راضی ہو جاوے میرا جملہ سنے آجے امام زین العابدین جسے آجے تو ہڈی پھپھڑ دو چیزاں کیڑیاں نہیں چھڑیاں امام زین العابدین فرمان لگے میری پھپھو نے ایک پردہ نہیں چھڑیا دوسرا سجدہ نہیں چھڑیا میری پھپھو ایک پردہ نہیں چھڑیا آج جڑا کہندے نے زینب نے آکھیا سی میں لٹی گئی بابا تے میں اجڑ گئی بابا غلط تومتا نہ لا اس گھرانے تے او گھرانہ جڑا ایک ایک حرف قرآن دی تفسیر کرتا ہے کیونکہ اللہ نے قرآن مجید وچ فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ اے ایمان والو جدوں مشکل وقت اوکھا ویلا آوے پھر واہ ویلا نہیں کرنا یا اللہ کی کرنا ہے اللہ نے فرمایا استعینوا بالصبر والصلاۃ صبر کرنا ہے تو نماز پڑھنی ہے صبر کرنا ہے نماز پڑھنی ہے میرے امام نے میدان کربلا وچ صبر انجدہ کیتا قیامت تک حسین ورگا صبر نہیں کرے گا نماز میرے حسین نے انج دی پڑھی قیامت تک حسین ورگی نماز بھی نہیں پڑھے گا میری ملت نہ چوانو سیدہ زینب نے نہ پردہ چھڑیا تے نہ سجدہ چھڑیا گھر وچ ایک میت آ جائے نا تے عورتاں ساری رات بہن پا کے رولیاں نے ان دے سامنے تے سارے ٹر گئے اور روئی نہیں صبر کیتا میدان کربلائے ینگ پور والے تے گروہ دو نے ایک یزیدی گروہ تے ایک حسینی گروہ نمازاں یزیدی بھی پڑھ رہے تے نمازاں حسینی بھی پڑھ رہے پر یزیدی نمازاں پڑھ کے ظلم کری جا رہے حسینی نمازاں پڑھ کے صبر کری جا رہے اللہ نے اے نہیں فرمایا میں نمازیاں دے نال ہاں اللہ نے اے نہیں فرمایا میں حاجیاں دے نال ہاں اللہ نے اے نہیں فرمایا میں سخیاں دے نال ہاں عرض کیتی یا اللہ تو کنہ دے نال ہیں اللہ نے فرمایا ان اللہ مع الصابرین میں رب صبر والیاں دے نال ہاں میں رب صبر والیاں دے نال ہاں میری ملت جنا چوانو مدینیوں لے کے تے کربلا تک حسین حسین سی تے زینب زینب سی کربلا تو لے کے تے موڑ مدینے تک زینب حسین بن گئی زینب حسین بن گئی دیکھو یارو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑے آئے جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدا لے لیا دین نانے دا وکدا لے لیا میرے امام نے پیغام دیتا ہے واقعہ کربلا تسی سنے ہیں مختصر پیغام لے کے جاؤ پیغام حسین کی ہے ادھی رات دا ویلا تسی بیٹھے ہو کہ پیغام حسین نہ لے کے گئے تے پھر خالی ٹر جاؤ گے پیغام حسین اے بے کہ دنیا والے ہو جان جاندی تے ٹر جاوے پر کسے پلیت دی بیعت قبول نہ کرے آجے اے ہون بیعت کی ہوندہ بھئی اے ووٹ دا نام ہے اے ہون ساڑھے سسٹم دے اندر انہوں ووٹ کیا جاتا ہے اے جڑا ساڑھے ووٹ دے نال جڑا حکومت مسلط بادشاہ ہوندہ ہے اگر او ظالم تے جابر نکلے ان دے قصوروار اسی بھی ہیں ساڑھے ووٹ دے نال او جابر بنے ہیں او ظالم بنے ہیں اگر ٹھیک نکلا بے تسی اے ویکھیا کرو کہ جڑا بندہ ساڑھے کل چل کے ووٹ لین آیا ہے اے ساڑھے کل اپنی بیعت لین آیا ہے کیا اے حسینی ہے کہ یزیدی ہے جے 5 وقت دا نمازی ہے پکا پر پکا نمازی یزید بھی سی یزید تے حافظ قرآن بھی سی انہیں نبی دی آتے ظلم کیوں کیتا اپنا تخت بچان واسطے اپنی کرسی بچان واسطے وہ ایڈا لانتی قسم دا انسان سی
وہ کہنا سی سکی بہن تے سکے بھائی دا نکاح جائز ہے، وہ کہنا سی شراب حلال ہے، جڑیاں شریعت مصطفیٰ دے اندر چیزاں حرام سن انہاں نو حلال کہندا سی تے جڑیاں حلال سن انہاں نو حرام کہندا سی۔ شریعت مصطفیٰ دیاں حداں توڑن والا ایک انسان، اس واسطے میرے حسین نے پھر دنیا نو پیغام دیتا، جان جاندی تے ٹر جاوے پر کسے جھوٹے دے ہاتھ وچ بیعت، جھوٹے دے ہاتھ دی بیعت نہیں کرنی۔ بس اے ویکھو آج جڑا ساڈے کول چل کے آیا ہے، اے نبی پاک دی ختم نبوت دا پہرے دار ہے کہ نہیں ہے؟ اے خاتم النبیین دا پہرے دار ہے کہ نہیں ہے؟ اے شریعت مصطفیٰ دیاں حداں دا پابند ہے کہ نہیں ہے؟ بس میری ملت نوجوانوں اپنے ایمان محفوظ کرو، ایمان محفوظ کرو۔ دنیا دار راضی نہیں ہو سکدا بھاویں انہوں ہتھاں نال چوگ جگا لو، دنیا دار راضی نہیں ہو سکدا تے کدے بھی نہیں ہو سکدا۔ میاں صاحب نے فرمایا سی کہ نہ کر بندیا میری میری نہ تیری نہ میری، 4 دنوں دا میلہ یارو دنیا پھر مٹی دی ٹھہری۔ آپ بابا فرید نے آکھیا سی اٹھ فریدہ ستیا تے میلہ ویکھن جا، اٹھ فریدہ ستیا تے میلہ ویکھن جا، مت کوئی مل جائے بخشیا تے تو ہی بخشیا جا۔ اٹھ فریدہ ستیا تیرا داڑھی آیا بھور، اب بھور کے اندر چٹے والا نو، اٹھ فریدہ ستیا تیرا داڑھی آیا بھور، تیرا اگا نیڑے آ گیا تیرا پچھا رہ گیا دور۔ بس اپنی قبر دی تیاری کرو، حشر دی تیاری کرو، انشاءاللہ جدوں امام علی مقام امام حسین دی سیرت تجربہ تے زندگی گزار کے جاؤ گے تے پھر میری ملت نوجوانوں قبر بھی صبر جائے گی تے حشر بھی صبر جائے گا۔ یہ میں نے کہہ رہے ہیں کہ منقبت سنا دیو، میں جلدی میں تے اس باستے نہیں سی پڑھی بھائی کہ کیونکہ بارش تے میں عرضی پیش کیتی ہے سائیاں دی بارگت، میں رب دی بارگت عرضی پیش کیتی تو ہڈے سامنے کہ یا اللہ اج سانو وسن دے تو بعد جو واصل ہمیں کریمہ مہربانی فرمائی تے بس از کرم ہو گئے بھائی۔ یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے، یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے، جنو جنو یاد ہتھاں چوکے پڑیا جو یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے، یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے، چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے، چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے، اور نسبت تیری قرآن ہے نعت کے قرآن تو چڑھ کے نیزے پر تیرا قرآن سنانا یاد ہے، یاد ہے، چڑھ کے نیزے پر تیرا قرآن سنانا یاد ہے، یا حسین ابن علی تیرا زمانہ
یانگ پور والیو میں 5 سال بعد حاضر ہویا کتنے ایسے جڑے نوجوان بھی ٹر گئے وہ جڑے 5 سال پہلے میں چہرے ویکھے اج نظر نہیں آ رہے تے کتنے ایسے بزرگ جڑے 5 سال پہلے موجود سن تے اج نظر نہیں آ رہے چلو چلی دا میلہ ہے تے سارے ٹر جانا ہے تے میری ملت نوجوانوں بس ایک ہوئی دعا کرنی ہے کہ جتنے نوجوان ٹر گئے جتنے بزرگ ٹر گئے اور بالخصوص بھائی اشفاق صاحب دیاں والدہ ماجدہ کیونکہ انہوں دا میرے نال ایک لگی محبت سی اور نبی انہوں اکثر کہندے سن حافظ صاحب نو قدوں بلانا ہے تو سی بھائی تے بس رب نو منظور کچھ اس طرح میں جنازے تے نہ آ سکیا پر میں فاتحہ واسطے ضرور حاضر ہویا سا چند روز قبل تقریباً کوئی مہینہ ڈیٹ ہو گیا میں تقریباً مہینہ گزر گیا میں حاضر ہویا سا رب تعالیٰ اس ماجدی تے درجات بلند فرمائے سیدہ زہرا پاک دی تربت دا صدقہ جتنے تشریف لے کے آئے اچھا جی لو جی ایک کہہ رہے کہ ماں دی شان دا ایک شعر سنا دیو میں جلدی سنا جے بولو سبحان اللہ تے میں نو پتہ سے کہ ینگ پوریاں نے ویکھنا بارش مک گئی ہے تے ہون لگے ہی رہن بھائی میں نو یہ بھی پتا کہ تہاڈا جنی دیر تک مولوی صاحب 2.5 گھنٹے تقریر نہ کرن تہاڈا رانجھا راضی نہیں ہوندا یہ تو میں نو پتا ہے نا بھائی الحمدللہ جی میں تے اپنے گھر دی میں 2017 میں پہلی دفعہ آیا سا پھر میں 2018 میں اج میں 5ویں دفعہ آیا بھائی ٹھیک ہے تے انشاءاللہ پھر اے مقدر یا نصیب پتہ نہیں مڑ آنا ہے کہ نہیں آنا اج بھائیاں دا بس رانجھا راضی کر کے جاواں اس سے بات سے میں تے پڑھ دا ہونا کہ عظمتاں کی سناوا مادیاں اے عظمتاں کی سناوا جیڑا تے اپنی امی نال جنہ پیار کردا ہے او میرے نال ضرور پڑے گا سارے ایک باری ہتھاں نو چوکے پڑھو کہ عظمتاں کی سناوا مادیاں عظمتاں کی سناوا مادیاں تار دندیاں نے دعاواں مادیاں تار دندیاں نے دعاواں مادیاں اے دعاواں مادیاں تار دندیاں نے دعاواں آمین بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وعلی آل سیدنا میں سلام پڑھے بھائی سلام پڑھے آمین بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وبارک وسلم علیہ یا الہ العالمین 3 قرآن مجید پڑھے گئے 1100 سورہ یاسین 5000 سبحان اللہ 7000 استغفر اللہ 5000 یا حی یا قیوم 6000 اللہ اکبر کلمہ طیبہ دا ذکر کیتا گیا بسم اللہ شریف دا ذکر کیتا گیا سورہ ملک شریف سورہ رحمان جتنا بھی کلمہ کلام صحیح پڑھیا گیا تیری بلند بارگاہ اندر پیش کرنے قبول و منظور فرما تمام کلمہ کلام ذکر ذکر دا ثواب ساڑھے سارے دے عزیز و اقارب بچو رشتہ داراں بچو دوست صحابہ بچو چھوٹے بڑیاں بچو جڑے اس طرح فانے تو چلے گئے سب دیر واحد صلی ثواب پیش کرنے قبول و منظور فرما جنہ دیر واحد صلی ثواب کوئی نہیں پیجن والا انہیں در واحد صلی ثواب پیش کرنے قبول و منظور فرما یا الہ العالمین بھائی اشفاق صاحب دی والدہ ماجدہ دے ارواح دے صلی ثواب پیش کرنے قبول و منظور فرما مرحومہ دے دنیا دے اوپر رہنے آیا سگیرہ کبیرہ گناہ معاف فرما کے قبر دیاں سختیاں قبر دے عذاب تو محفوظ فرما قبر نو جنت دے باغاں میں چوباغ بنا قبر دے اندر سیدہ زہرا پاک دا پڑوس نصیب فرما قبر دے اندر شفاعت مصطفیٰ نصیب فرما سانو بھی اپنی قبر حشر دی تیاری دی توفیق عطا فرما
جتنے بھی نوجوان میرے بزرگ دوست اس محفل چ تشریف لے کے آئے سب دا آنا جانا قبول فرما ہر قدم دے بدلے نیکیاں دے خیر عطا فرما یا الہ العالمین جتنی اسلامی ماما بہنا گھران دے اندر سماعت کر رہی ہیں سب دا آنا جانا قبول فرما یا الہی جڑے والدین اپنی بیٹیاں بیٹے دے رشتیاں تو پریشان نے بہنا بھائیاں لئی بہتر مستقبل بنا یا الہ العالمین جنہاں کل بیٹے نہیں نبی پاک دے بیٹیاں دا صدقہ بیٹے عطا فرما جنہاں کل بیٹیاں نہیں بیٹیاں عطا فرما الہی تڑپنے پڑھکنے کی توفیق دے دل مرتضی سوزے صدیق دے یا الہی میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے جب کھلے آنکھ تو صلی اللہ کہتے کہتے اے سبز گنبد والے منظور دعا کرنا جب وقت نزا آئے تو دیدار عطا کرنا صلی اللہ تعالیٰ آخر خلقی محمد و علیہ وسلم